میرے پیارے ویر فضیل ابن عیاض دے بارے اندر کدی سنے آئی جناب یہ بھی تے جناب مولانا عبد الرحمن جناب محدث مبارک پوری بیان کر دے کہندے نے فضیل ابن عیاض ادا جوانی دا سارے دا سارا عرصہ برے کما دے اندر گزریا بڑا ہی چور تے اچکا بندہ ہے یاریاں کرن والا چوریاں تے یاریاں دا دل دادا برے کما دا دل دادا شرابا دے آدی وہ جی بندے ہو جایا کر دے رہے کہندے نے رات نو ایک مرتبہ ڈاکا مارن واسطے کسے دا جھگا لٹن واسطے مکانا دیا چھتا بور کردا پہ آئے چھت نو پھاڑ لانا سی سن لانا نو کہندے نے سن لانا سی جس گھر اندر اونے پھاڑ لانا سی چھت نو پھاڑ کے سن لا کے جس گھر نو گھر نو لٹنا سی اسے گھر وچوں ایک بڑا جا بابا قرآن دیا تلاوت کر رہے آئے بابا پڑھتا پہ آئے یا ایوہ الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا اے ایمان والو اپنے آپ نو اپنے اہل و عیال نو جہنم دی اگ تو بچا لو جہنم دی اگ تو بچا لو اللہ اکبر اللہ وقود الناس والحجارہ جیدے جیدہ ایندھن لوگ اور پتھر ہونگے اللہ جہنم دیا گنر لکڑی دا کام ایندھن دا کام لوگاں تے پتھراں تو لے آ جائے گا پتھر اور لوگ جیدہ ایندھن ہونگے علیکہ ملائکت الغلاظ شداد لا یعصون اللہ ما امرهم ويفعلون ما يؤمرون فرمایا یہ دیتے پڑے بڑے سخت فرشتے مقرر ہون گے علیہا ملائکت الغلاظ شداد بڑے ہی کری قسم دے سخت قسم دے فرشتے کہ جنہ چا ترس ذرہ برابر نہیں ہوئے گا فرمایا لا یعصون اللہ کا مامرہم انہوں نے ترس نہیں کرنا یہ جو اللہ دا حکم اندہ کر گزر دے دے ویفعلون ما یؤمرون جی میرے پیارے ویر یہ تے ہی پہنچے ہیں اللہ والا یہ دی چیخ ہی نکل جان دیئے یہ کہندا ہے اوے فضیلا اللہ کو لو ڈرنے دا کے آگے آئے کیا تینو ڈر نہیں آتا اللہ دا جہنم دی آگ تو نہیں ڈر دا اللہ دا خوف دل اندر نہیں لے آن دا یہ دی چیخ لکھ لیے تے دی زبان چو ایک جملہ جاری ہویا کہندا قال انی اخاف اللہ کوئی جملہ زبان تے جاری کیتے ہوئے سدا جا کے اپنے گھر جناب ہاں جی جناب گھر دے کولوں دی گزردا ہویا اگے مسجد سی بس تہجد دا ویلا ہو گیا ہے جا کے تہجد نیت لیندا ہے ایدے بعد لوگ ویکھن والے دستے نے اے قبرستان تو ہو کے آندا فضیل انج لگدا جویں بندہ اگلے جہان نو ہو کر کے واپس آیا ہے